تواڈے سامنے مختصر ترین حاضری جلسہ عام الحمدللہ اپنے عروج تے اور عروج دی طرف جا رہے ہے. خطاب لاجواب ان قریب شروع ہونے والا ہے. میں عرض کیتا ہے کہ جلسہ عام دے اندر کئی ایک چیزاں قابل بیان صرف مختصر حاضریت وَيُقِيمُونَ الصَّلَاةَ رب العالمین نے نیک بندیاں دی ایک نشانی بیان کی تھی کہ جڑے اللہ دے بندے نو ہمیشہ نماز پڑھ دیں. هُدًى لِّلْمُتَّقِينَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِالْغَيْبِ وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ. حضرات میلاد تے نماز دا جوڑ تھانو شاید نہ سمجھ آئے بھی نماز دی گفتگو نماز دی شان پڑھن دے فائدے نہ پڑھن دا نقصان تے میلاد پاک دا جلسہ میلاد پاک دے حوالے نال کچھ ذوق شوق دی گفتگو آئے. حضرات گرامی یہ مناسبت صرف میں عرض کر کے باقی اس حوالے نال دوسری گل عرض کرنا چاہنا یہ ہے آیہ کریمہ دے مطابق چند گھڑیاں دا آواز سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی میلاد پاک دے حوالے نال تسی سن دیو. سرکار آئے تے سجدہ فرمایا. یہ سنیں میلاد پاک سرکار دو عالم آندیاں ہی سجدہ کیتے اور امت دی بہتری تے بلائی تے بخشائی تے حوالے نال دعاواں فرمائیاں. حدیثات موجود ہے حضور دنیا تو گئے آپ دے لباؤں تے آخری جملہ آخری فکرہ الصلاۃ نماز دی تاکید کر دیاں حضور دنیا تو گئے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا میلاد آئے بھی نماز جاندیاں بھی نماز تے درمیان نماز یا تاکیداں وہ حدیثاں موجود نے. وہ وقت نہیں گفتگو صرف اشارہ میلاد نماز دا موضوع میلاد نال جڑا تعلق رکھتا ہے. وہ میں عرض کیتا ہے کہ یہ میلاد پاک دے عنوان تے جلسہ عام دے اعلان تو ہٹ کے نہیں بلکہ یہ میلاد پاک دی جان ہے. نماز دی بڑھنا نماز پڑھنا حضور دے احکامات عمل کرنا غلام ہوں دی زندہ نشانی ہے. کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دی روشنی اندر اس گفتگو دی تاکید کتنی موجود ہے. میں معذرت عرض کیتی ہے کہ میلاد پاک دی مناسبت نال آیت دا ترجمات میرا آواز اے تھے ختم. اس تو بعد دوسرا مسئلہ عام جلسے اندر ساڈا تے دوسرے لوگاں دا ہر بندہ امتیاز کرتا ہے. اس حوالے نال بھی ایک فکر چند گلاں مختصر. یہ ساڈی جامع مسجد اہل سنت دی مسجد ہے. اہل سنت دی مسجد ہے. اہل سنت دی مسجد ہے کہ شیعہ دا امام واڑا ہے. دسو شیعہ بھی 5 تن اسی بھی 5 تن زہرہ دے لال دے اسی بھی غلام وہ بھی عربے اونا دا سارا گفتگو دا خلاصہ ہی 5 تن ہے. پھر ساڑھا اونا دا فرق بھی ہونا چاہی دا. ذرہ برابر بھی آل بیت 5 تن زہرہ دے ابا جان دی شان اور آل آپ دی اولاد آل دے ادب و احترام اندر اللہ دی قسم جو ادب جو احترام سرکار دی تعلیم دی روشنی اندر اہل سنت اہل بیت دی شان بیان کردن. سرکار دو عالم علیہ السلام دی کوئی دنیا دا شخص اور کوئی فرقہ اہل بیت دی عزت و حرمت دا لحاظ نہیں کردا. نبی پاک کے کنیاں بیٹیاں کھول کے بولو 4 سیدہ زہرا دیا 3 بہناں تے جیڑا کبھی کوئی حضور دی بیٹی صاحب زادی سیدہ 3 نو اسی نہیں منندے او سیدہ زہرا دے خادم نے تے اونا دا رویہ اونا دی گفتگو اونا دی الفاظ کلمات ساڑی زبان تے اس واسطے چونکہ اسی بھی اس گھرانے دے خادم تے
اسی اپنی محبت کا اظہار ذرا اس رنگ میں جڑا عرض کرنا چاہنا کہ اسی انداز ایسا اختیار کریے کہ ساڈا کچھ نہ کچھ فرق تے امتیاز محسوس ہوئے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دنیا تے آئے تے ساری کائنات دے معلم بن کے آئے اور پہلے نبیان دے 2 10 20 30 40 50 امتی سرکار فرماندے نے میں اپنی امت کی کثرت تے فخر کراں گا. جنت دیاں 120 صفاں پوری جنت دیاں 120 صفاں 80 صفاں میری امت دیاں تے 40 صفحہ سارے نبیان دیا امتانو کیا کیتا جائے صرف 40 صفحہ 80 صفحہ میری امت دیا. یہ حضور کی تعلیم ہے تے اسی گفتگو دا رویہ انداز ایسا رکھیے. حضور آئے تے آل بیت تے 5 تل پاک تے آل بیت ہی اپنے گھر دی ہی وہ شان بیان کرتے چلے گئے. کسی نو پڑھایا نہیں. جنہاں نے حضور کو فیض لیا ہے انہاں نو کی کیا جاندا ہے تسی نہیں بولنا ہی نہ کرو. اللہ اگر صحابی تھے تسی انہاں نو سمجھاؤ جمعے میں پڑھاؤ دسو ہن تسی فرما دو صحابی کسے صحابی نے نہ لیا ہے. میں 100 روپیہ اپیل کیتی ہے وہ اپنے نعت خان صاحب کی خدمت 2 فکرے شان صحابہ دے نہیں. میں نے ان ملاقات ہوئی تو میں کہاں گا میرا 100 واپس کرو. محبت کی گفتگو ہے. بہرحال وہ ساڑھے مہربان نے حضرات گرامی ایویں زہرا دے ابا جان وہ کون نے اچھا باپ اپنے بیٹے دی نال مشہور ہوندہ ہے یا بیٹی نال مشہور ہوندہ ہے. زہرہ دا شان تے اس گھرانے دا تعارف ان دے حوالے نال حضور دا ذکر تے ان دے وچ حضور سید عالم علیہ السلام دی کنیت ہے ابو القاسم. آپ دے بیٹے دا نام ہے قاسم. کس نو آندا ہے کسی نے آج تک زہرہ دے ابا اللہ دے نبی فرماندے مینوں کہو قاسم دے ابا اور ایسا اپنے پوری امت سے بیان لا دیتے ہیں. فرمایا سمو بسمی ولا تکنو بے کنیاتی. اے میرے امتیوں اپنا نام میرے نام نہ رکھو یعنی اپنے بچیاں دا نام محمد انور محمد صدیق محمد میرا نام محمد کہ اپنی اولاد دا نام بھی محمد رکھو. میری کنیت نہیں رکھنی. ابو القاسم کوئی نہ بنے واللہ یوتی آنا قاسم کائنات کی ساری خیرات دندہ ہوئے تقسیم میں کرنا. حضرات تبصرہ دا ٹائم نہیں میں وعدہ جڑ کیتے گفتگو نو سمیٹ کے صرف میں کو نام دے حوالے کرنا ہے. حاضری مطلوب ہے کہ چونکہ ٹائم انتہائی مختصر ہے. سرکار دو عالم علیہ السلام دے صاحبزادے دا نام ہے قاسم. آپ دی کنیت ہے قاسم. کوئی نعت خواں کوئی مقرر آپ دا ذکر کر دیا زہرہ دے ابا کدی قاسم دے ابا زہرہ دے ابا دے اندر جان ہے شان ہے مگر یہ بھی وہ بھی کہیں دیں زہرہ دے ابا اسی بھی کہیں دیں زہرہ دے ابا. فرق 5 واری کر لو وہ زہرہ دے ابا 1 واری تے کہہ جائے نا قاسم دے ابا. آپ دے درس اندر صدیق اکبر رضی اللہ عنہ فیض پایا. فاروق اعظم عثمان غنی انہاں تیناں نے کی گناہ کیتا ہے 10 بار ہنی چوتھا ساڈا عقیدہ ہے. وہ کہندے نے علی دا پہلا نمبر 3 ختم تے اسی بھی علی اسی جانتے یا بول کے عادت بن گئی. صدیق دا نام نہیں فاروق دا نام کوئی نہیں عثمان غنی دا نام غائب کسے نو نہیں اور علی اللہ اکبر جسے علی دا چوتھا نمبر ہے تے کام از کام
چار بار، ایک باری ابو بکر صدیق، ایک باری دو باری نہ صحیح، ایک باری انہاں دا نام، تے پھر گلی گلی علی علی بھی ٹھیک ہے، اسی اندے منکر نہیں۔ میں بار بار اس واسطے عرض کر رہا کہ جس لئے آ جاؤں نا تقابل، تو ایک پہلو دی گل کرو تو دوسری دی شان یا گھٹ دی ہے یا ود دی ہے۔ اس واسطے اسی شان دے اہل بیت دے غلام اور اہل بیت دے اہل بیت دی محبت ساڈا ایمان ہے، ایمان دی جان ہے، ساڈی نجات دا ذریعہ ہے۔ اہل بیت دی بارے میں عرض کیتا ہے سوا اہل سنت دے کوئی اہل بیت دی شان بیان نہیں کر سکتا۔ جیڑا ہر ویلے حسین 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 کرتا ہے تے حسین دے تین خالہ نو نہیں مندا، امام حسین راضی نے اس دے، زہرہ دے تین بہنہ نو نہ مننے، سیدہ زہرہ خوش ہونگی، مولا علی دا فرمان سنو، لا آجدو من فضلنی علی ابی بکر و عمر اللہ جلتہو جل حد المفتریو کما قال، فرمایا کوئی بندہ میں مل جائے جڑا میرا شان فضلنی علی ابی بکر و عمر، ابو بکر تو ودا دے وے عمر تو شان ودائے، میں اس بندے نو 80 کوڑے ماراں گا۔ یہ مولا علی دا اعلان ہے، مولا علی کرم اللہ وجہ الکریم دا شان ورال ورا ہے۔ آپ فرما دے ساری کائنات کہن دیئے علی بہادر، علی شجاع، اور علی دا اعلان ہے علی تو فضل کے ابو بکر بہادر ہے، شجاعت دا ثبوت پیش کیتا ہے۔ بدر دی جنگ اندر پورا میدان لگ چکے ہیں، سرکار پہاڑی تے تشریف فرمانے، فرمایا اس چھپر دا پہرا کون دے گا؟ جس چھپر تھلے کملی والا تشریف فرمائے، اس چھپر دا پہرا دین واسطے کسے وچ ہمت نہیں، اعلان حضور نے فرمایا اے ابو بکر اٹھے تے پہرے واسطے اپنے آپ کو پیش کیتا ہے۔ مولا علی فرمان دینے ممی اٹھے کھڑا نہیں ہویا، ابو بکر کھڑا ہو کے بہادری تے جرات دا مظاہرہ کیتا ہے۔ پورے آخر جڑا فوج دا وڈا سربراہ جرنا ہے جن دے ہاتھ وچ کمان ہے، او جے مارا جائے تو ساری فوج ہار جاندی، پورے کافراں دے لشکر دا اصل نشانہ حضور دی ذات ہے۔ حضرات مولا علی دا فرمان ہے میرے نال بھی بہادر ابو بکر ہے، آپس اندر شیر و شکر رشتے دیتے، ابو بکر صدیق دا پتر دودھ پیدا ہویا، حضرت اسماء مولا حضرت ابو بکر صدیق وصال کر گئے، محمد بن ابی بکر اپنی ماں دے نال شیر کھارے دودھ پیدا ماں دا، آپ دی جڑی بیوہ ہے مولا کائنات حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم نے حضرت اسماء بنت امیس نال شادی کی تھی۔ صدیق اکبر دا بیٹا علی دی گود علی دے گھر اندر پروان چڑھے جوان ہویا ہے، علی نے شادی کی تھی۔ حضرات اس گھر دے شان نہیں، آپس اندر شیر و شکر نے انہاں نے چکر لگائے، بس علی علی تے حسن تے حسین، ان دے وچ بھی حسین نال بھی ڈنڈی مار دے، حسن نال تے کلے حسین حسین حسن جنتی جنتی، اس مسئلے نو اینا دنارے دا نبی پاک دے سارے صحابہ جنتی، نبی پاک دے سارے صحابہ، ہر صحابی ہے نبی، نبی دا ہر صحابی، فارسی ترکیب ہے مرکب اضافی، ہر صحابی ہے نبی، جواب ہے جنتی جنتی، او صحابہ نو جنتی نہیں منندے، اس واسطے ضرورت اس نعرے دی بھی، جس لئے لوگ اہل بیت نو نہیں سی منندے، ساڑھے اندر نعرہ حیدری یہ ضرورت محسوس کی تھی گئی، الحمدللہ نعرہ حیدری ساڑھے جلسے دی جان ہے۔
مگر اندا نہیں مطلب اسی پیچھے ویکھتے ساڈے مخالف نعرہ حیدری تو حیدریاں والیاں دے نال ہی رل جائے ساڈا فرق ہی نہ رہ جائے گل بڑی دور تے مختصر کردیاں بھی قابل بیان گلاں اس محفل پاک دی اصلاح دے اندر بات چیزاں اور بھی میرے نظر وچ نے بہرحال انشاءاللہ اپنی حاضری ہوندی رہندی اللہ تعالی جل مجد الکریم سانو مسلک حق اہل سنت و جماعت اختلاف یا سختی یا کسی نال تانو تشنیع نہیں اپنی صفائی اپنے عقیدے نو بیان کرنا یہ ہر بندے نو حق حاصل ہے اس واسطے ایتھے شان صحابہ بھی شان اہل بیت بھی یہ اہل سنت دی مسجد دی نشانی ہے صرف اور صرف اہل بیت اگر ہوئے ٹھیک ہے اللہ کو قبول فرمائے مگر پھر دوسرے نال فرق نہیں رہندا سرکار دو عالم علیہ السلام دا کالا کمبل آپ نے فرمایا کمبل تے رنگ ہوندا کالا ایک کالے سوٹ پاؤن والیاں نے کالا رنگ بنایا ہے حدیث اندر آپ دے کمبل تے سیاہی دی دھاری دار لکیراں نے اور مختلف بوٹے نے سیاہی دے مکمل کالا کمبل حضور نے استعمال نہیں کیتا الحمدللہ علماء حق نے سب کچھ بیان کیتا ہے مگر اسی جس رنگ محفلاں دا سماعت اسی کرنے ضرورت ہے اپنی مزاج تبدیلی دی حضرات گرامی ہن ایک شکوہ شکایات تے کچھ خوش قسم دے گلاں میں جڑی عرض کیتی نماز دے حوالے نال تے ساڈا جڑا رویہ ہے اس دی اصلاح دے حوالے نال اے نامکمل گفتگو میں تے ختم کر کے حضرت دے حوالے میں کرنا مفصل خطاب مدلل خطاب انشاءاللہ العزیز اہل سنت دی للکار سماعت فرماؤ اپنے ایمان تازہ کرو اور علماء حق دے بیانات سن کے عمل دی توفیق اللہ تعالیٰ عطا فرمائے رب کو ہمیشہ دعا کرو اللہ تعالیٰ دین واسطے مسلک واسطے سانو تن من دھن دی بازی لگان دی توفیق عطا فرمائے اور غیرت اور عشق مصطفیٰ نال اپنے جسم اندر عشق رسول نال سیدیانو مدینہ بناؤ فرانس دا بادشاہ ہوئے یا کوئی بھی غدار ہوئے نبی پاک دے خاکے بنان والا نبی پاک دی عزت و ناموس نال کھیلن والے دشمنان اسلام دے خلاف صرف اور صرف الحمدللہ اہل سنت جان دی بازی لگان دیں گالی چو گال پھر کے آن دی میں واپس آ رہا اس واسطے میں بغیر تفصیل جا کے ایک گلہ مزید کراں مختصر جو عرض کیتے اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ میری تواڈی حاضری قبول فرمائے حضرت دے بیان تو سانو مستفیض ہون دی اللہ توفیق عطا فرمائے تے نقیب محفل شاید قلب نہ فرمائے میں عرض کر دینا ذرا بیٹھنڈا تسی ثبوت پیش کرو تاکہ حضرت بلا تاخیر اپنا خطاب شروع فرمان نعرہ تکبیر نعرہ رسالت میلاد مصطفیٰ حضرت قبلہ پیر صاحب